السلام علیکم صاحب. میں کہ صاحب جڑے لوگ گھر طوطے پلیندے تے تیتر پلیندے تے چکور پلیندے تے شرعی لحاظ نال کیویں ہے جی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ. جی سلیم لالا سوال ہے کہ جہرے لوگ گھر دے اندر پرندے پلیندے تتر ہے چکور ہے ٹیے بھی پلیندے شکاری لوگ تے باقی کبوتر ہے مختلف پرندے ہیں. فی نفسی ہی بذات خود پرندے پالنا کوئی گناہ دا کام نہیں. نمبر 1. نمبر 2 پرندہ کو قید کر کے رکھن بھی گناہ دا کام نہیں. نمبر 3 ہے کہ انہاں دی خوراک پانی دا پورا بندوبست ہونا چاہیے ہے. نمبر 4 ہے کہ اگر کوئی فضولیات تے مبنی کم آویں یعنی ایسا کم جڑا فضولیات ہی شمار تھی ویندے وت او حرام ہے. تے نمبر 5 ہے کہ جڑے لوگ کبوتر پلیندے تے ول کبوتراں کو اڈیندے تے ہو ہا تے کوٹھاں تے چڑھ کے کھڑ دین تا اے کبوتر اڈاون والا کم حرام ہے. بذات خود کبوتر پالن وچ یا گھاری رکھن وچ کوئی حرج کونی. تے جڑے لوگ طوطے پلیندے طوطے بھی قیمتی ہوندے تے انہاں دی خوراک تے بھی چنگا بھلا خرچہ آندا ہے. تا این کول بہتر ہے کہ اپنے محلے تے اپنے خاندان وچ او غریب تے لاچار لوگوں کو پالن. بہتر افضل یہ ہے کہ بجائے طوطاں تے پیسے خرچ کرن تے انہاں دی خوراک تے خرچ کرن دے کہ او اپنے محلے اپنے گرد و پیش اپنے خاندان اندر غریب لوگوں کو پالن مطلب انہاں دیاں جائز ضرورتوں کو پورا کرن شروع کر دیویں. اللہ نے کل قیامت دن طوطے تے پرندے تے چڑیاں دے متعلق نہیں پوچھنا. صحیح مسلم دی حدیث ہے اللہ تعالیٰ نے فرماونا ہے کہ اے میرا بندہ میں بھوکا ہوں تے میں کو روٹی کوئی نہیں کھوائی. اے میرا بندہ میں تسا ہم پیاسا ہم تے میں کو پانی کوئی نہیں پلایا. بندہ آکسی یا اللہ تے کو بھوک تے تس نل کے. اللہ فرمیسی کہ اے میرے بندے میرا بندہ بھوکا آئی تے کو چاہیے آئی تو میرے بندے کو روٹی کھواویں آ. تے کو چاہیے آئی کہ میرا بندہ تسا آئی میرے بندے کو پانی پلاویں آ. تے کو چاہیے آئی کہ میرا بندہ کپڑا کول محتاج آئی تو کپڑے گھن کے میرے بندے کو کپڑے پواویں آ. تو اے کام کرن دا ہے تے سارے پیارے نبی علیہ السلام دی بھی یہی سنت رہی ہے. غریبوں کا ملجا یتیموں کا واوا محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم. ایک حدیث سنے نا نبی پاک علیہ السلام نے 3 اٹھ خرید کیتے. ٹھیک ہے جی. آپ صلی اللہ علیہ وسلم نے 3 اٹھ گدے ول اتھیں منڈی کھڑے کھڑی جاتے بازار دے اندر 2 اٹھ نبی پاک علیہ السلام ویچ چھوڑے. او این طریقے دے ویچے کہ 2 اٹھاں دے پیسے 3 اٹھاں برابر تھیں. یعنی اگر بل فرض 9 لاکھ دے آپ صلی اللہ علیہ وسلم نے 3 اونٹ گدن 9 لاکھ دے 3 اٹھ گدن تا 2 اٹھاں کو نبی پاک علیہ السلام نے 9 لاکھ تے ویچ چھوڑا. ہوں کیا مطلب ایک اٹھ نبی پاک علیہ السلام کو نفع بچ گیا. آپ نے اور نفع بچا ہویا قریش تے ہاشم قریشی تے بنو ہاشم تے ارد گرد غریب بیواواں تے مستحقین دے اندر اون دے پیسے کو تقسیم کر چھوڑا. او کما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تا جیرے پیغمبر دا سا کلمہ پڑھا ہے او بندے پلے نے آنے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم ادھار گن کے یا اپنی جمع پونجی نال غریباں دی روٹی دا تے پانی دا تے کپڑاں دا تے ضروریات دا بندوبست کرے نے. تب بذات خود فی نفسی پرندے پالن گناہ نہیں لیکن بہتر ہے کہ بندہ پرندہ تے 1000 روپے دا کم از کم زیادہ کو زیادہ لکھاں دا ہی تھی ویندا ہے. تب بہتر ہے کہ بجائے ایندے کہ بندہ 1000 روپے دے اخراجات پرندہ تے کر چھوڑے. ساری گلی محلہ دے اندر سارے گرد و پیش دے اندر ساری جان پہچان دے لوگاں دے اندر خاندان دے اندر ہاں جی ساری مل ملیت دے اندر ایسے کئی لوگ موجود ان گلی محلہ دے اندر جڑے غریب کڑک کول محتاج ہیں روٹی کول محتاج ہیں جڑے غریب پانی کول محتاج ہیں. غریب بندہ ہے اون دے گھر نلکا کونی ہیڈ پمپ کونی اون دے گھر موٹر پمپ کونی. تو بہتر ہے کہ بندہ او کو نلکا لوا دے او کو موٹر پمپ لوا دے ہے جی. تاں ایویں ہی غریب آدمی ہے وہ اپنے بچوں دی فیس نہیں بھر سکدا یا دوا دارو نہیں کر سکدا
یا سبزی نہیں خرید کر سکتا. کئی محلہ دے اندر ایسے غریب ان کے جیرے ہفتہ ہفتہ آلو کھا کھا کے گزار دینے ہاں جی. یا اے کہ معمولی جیاں نہ ہون دے برابر روٹی کٹوی پکائی تے گزارا کر گدا. تا اج اگر تسا کبوتر بھی پالو نا تا کڑا کیویں کلو ہے 120 روپے کلو ہے. تے خیر نال کبوتر ہاں جی دھڑا دھڑ کڑا کھا ویسن. ایویں نکے طوطے آسٹریلین پہلے تو طوطے مہنگے ول انہاں دی خوراک مہنگی ہے. تا بجائے طوطے پرندہ تے خرچہ کرن دے اللہ اکبر. ایک بئی حدیث بھی سنا دیواں. صحابی رسول ہن عبداللہ بن عمر رضی اللہ عنہما. عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے بچڑے پتر او جیرے ویلے بھی روٹی کھاون باندھے ہن نا. عبداللہ بن عمر جیرے ویلے بھی روٹی کھاون باندھا آئی اون ویلے تک روٹی نہیں کھاندا آئی جے تک اپنے نال کوئی دوجا بندہ نہ ملا گنیا. ان دی کوشش ہوندی کہ میں روٹی دے باواں تے میرے نال دوجا بندہ ہوئے. آس پاس کوئی غریب غربا نظر آندا ہی او کو نال ما کھاون واسطے بلا چھڑے نے. تے کے پروگرام ہے اے بندے پالن دا پروگرام. سبحان اللہ. اللہ دی مخلوق کو کھواون دا پروگرام. انہاں سنتاں تے عمل کرنا چاہیے تے ایندے نال جڑی بندے کو دل دی خوشی ملدی ہے. سبحان اللہ. گھاری چنگا چوکھا پکاؤ تا اڑوس پڑوس کو مسجد دے مولوی صاحب کو یاد کیتا جا. محلے کوئی غریب بندہ ہے تو اون دو پکا کے بھیج چھوڑی. سب تو بہتر ہے کہ مولانا صاحب کو یا غریب بندے کو اپنی عالی شان بیٹھا کی بواؤ تو او کو اپنے نال بلا کے پورا پروٹوکول دے کے کھواؤ. نہ پتہ لگے کہ او تھوڑا محلے دا غریب ریڑے آل ہے یا تھوڑی مسجد دا غریب مولوی ہے. جرا چنگا چوکھا پکاؤ اپنے گھر اپنی بیٹھک کی او کو نالے بلا کے کھواؤ. اے جیڑی تو کو خوشی حاصل تھی سی نا اے گھاری آسٹریلین طوطا کول پالن کول وڈی خوشی ہو سی. مزید ہے کہ لوگ گھراں دے اندر کتے تے بلیاں پلیندن تا کتے بلیاں دا خرید کرن بھی حرام ہے. کتے بلیاں دا پالن بھی حرام ہے تے کتے بلیاں تے خرچہ کرن بھی حرام ہے.